حضرت عقبہ نے ایویں جہاد کردیاں ہویاں افریقہ دے جنگلات اندر پہنچے نے نا، افریقہ دے جنگلات اندر جا کر کے چھاونی بنائی ہے نا، اوتھے اپنا پڑاؤ ڈالیا گئے نا، چھاونی بناون دا ارادہ کیتا، پتا چلیا کہ دشمن تے دور ہے لیکن ساری رقبے زمین دے جنلے موزی جانور نے نا، جنلے درندے نے سارے نا جنگلوں دے اندر ہی موجود نے نا، ہن سارے صحابہ دے نال مجلس مشاورت شورا نو اکٹھا کیتا گیا، شورا اکٹھیاں کر کے مجلس مشاورت بلائی گئی ہے نا، ایک میٹنگ رکھی گئی ہے، اس مجلس اندر نبی دے سارے صحابہ نو جمع فرمایا گیا، صحابہ جمع ہوندے نے، پوچھیا گیا جی کی ہوتی کیتا جاوے، کی معاملہ ہوئے، اینا تو اسی پچھا اینا جنوراں تو کیویں چھڑاواں گے نا، اللہ اکبر اللہ اللہ، پھر بات ایتھے تے پائی ہے نا، جڑے نبی دے صحابہ نے کٹھے ہو کر کے اینا درندیاں نو، اینا موزی جنوراں نو، اینا حشرات الارض نو، اینا درندیاں چھپایاں وچوں کون زمین دے اندرونی بیرونی جانور موزی جانور جتنے بھی موجود نے نا، اینا نو آکھیا جائے گا، کی آکھیا جائے گا، سارے کڑے ہوئے نے نا، کہندے نے ایوغ الحشرات والسباع نحن اصحاب رسول اللہ، کہندے نے اے حشرات الارض زمین درنگن والے موزی جانوروں سپو اٹھویوں، وہ سپو اٹھویوں شیرو چیتیو درندیو، اے جانورو اسی کون اصحاب رسول اللہ، اسی اللہ دے رسول دے صحابہ وانا، فرجعو فإنا نازلونا فمن وجدناه بعد قتلناه، ساڈی گل تو بعد ساڈے اعلان تو بعد اگر کوئی پھر بھی جنگل چو نہ نکلیا انہوں قتل کر دیتا جائے گا، مورخین لکھتے نے، تفسیراں والیاں تاریخاں والیاں نے لکھیا ہے نا، کہ شیرنی اپنے بچیاں نو منہ اندر اٹھایا ہویا ایویں چھڈ کے جنگل خالی کر کے جا رہیاں نے نا، ایویں سپاں دیاں لینا بڑیاں ہویاں، ٹھویاں دیاں لینا بڑیاں ہویاں، ویکھ دیاں سارا جنگل خالی ہو جاندا ہے نا، اللہ اکبر اللہ اللہ، میں اللہ اللہ جانوراں نو اصحاب رسول دی حیا آئی ہے نا، انہاں نے حیا کیتا اصحاب رسول دا، جنگل چھڑ دتا، اپنے ڈنگاں تو اپنے دنداں تو کم نہیں لیا، اپنے پنجیاں تو کم نہیں لیا، جنگل چھڑ دتا، اپنیاں زباناں نو پراں کر دیا ہویاں جا رہے نے نا، میں نہ حیا آئی اللہ موزی جانوراں نو اینا درندیاں نو، مگر انسان نو ماں بھیڑیاں نو، اے انسان نو ماں بھیڑیے اینا نو حیا نہیں آئی، اے جانور اے درندے اے بچھو سپ تے سکولے اینا دیاں زباناں اصحاب رسول تے اگ برساندیاں نے نا، اینا دے ڈنگ اصحاب رسول دے ایمان دے، اینا دے زخر اصحاب رسول دی حلاوت تے، اللہ اکبر حلاوت ایمانی تے، میں نہ بچھو باز نہیں آیا، اللہ اکبر اینا نو صحابہ تو شرم نہیں آئی، اینا دے دل حیا تو خالی، اکھاں شرم تو خالی، اینا نو قیامت دے دن پچھتاوا ہوئے گا، جدو میرے نبی دے صحابہ دی جماعت آئے گی، صحابہ دے چہرے چمک دے دمک دے تے روشن ہون گے نا، اے ہون گے جنہاں نے دین اندر بگاڑ پیدا کیتا، جنہاں نے محمد عربی دے دین نو بگاڑ کر کے رکھ دیتا، فرمایا جائے گا سہکن سہکن سہکا، میرے نبی دی کور حدیث پاک سناندا جاواں، حضور نے فرمایا میرا ابو بکر انت صاحبی علی الحوض، میرا ابو بکر میرا حوض دا ساتھی، جویں میں محمد حوض کوثر تے پانی پیاواں گا، میرا ابو بکر بھی میرے نال ہی ایویں میرے نال پانی پیائے گا نا، میں نہ اگر پانی پینا ہے جناب محمد عربی کولو، اگر پانی پینا ہے پیارے ابو بکر کولو، پھر ابو بکر نو مننا ہوئے گا۔ بھی ہمارے چینل قاری یعقوب فیصل آبادی کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل کے آئیکن پر کلک کریں، جزاک اللہ۔